الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا علیہ وآلہ وأصحابہ اجمعین۔ بڑی محبت سے پڑھی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا نبی اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اے عشق نبی میرے دل میں بھی سما جانا، اے عشق نبی میرے دل میں بھی سما جانا، مجھ کو بھی محمد
کا دیوانہ بنا جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا، جس خواب میں ہو دیدار نبی حاصل، دیدار نبی حاصل، اے عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا، اے عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا، اے عشق نبی میرے دل میں بھی سما جانا۔ اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وآزم شانہ دی حمد و ثنا، مفخر موجودات جانب عزم کائنات احمد مختار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد تواڈے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقانی حمید سورہ علی عمران دی ایک آیت مقدسہ تلاوت کرنے شرف حاصل کیتا ہے۔ دعا کرو اللہ رب العالمین منو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، او دے تو بعد مینوں اور توانوں او دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وعظم شانہ اپنے پیارے محبوب نبی مکرم شفیع معظم رحمت عالم نور مجسم شافی معاشر صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت، میرے آقا کریم علیہ السلام کا عشق ایک مسلمان دی ایمان دی معراج بنائی ہے کہ میرے آقا کریم علیہ السلام دا اگر عشق نہیں، ادب نہیں، تعظیم نہیں، تکریم نہیں، محبت نہیں، تے اللہ رب العالمین دی بارگاہ دے وچ او اللہ دے نال کیتی ہوئی محبت بھی خالق کائنات دی بارگاہ مقبول نہیں۔ میرے آقا نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں مدینہ منورہ دے وچ ہجرت فرمائی تے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے ایک قوم سی جنوں آکھدے نے اہل یمن۔ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں نوں دعوت اسلام دیتی، اسلام دی دعوت دیتی اور انہاں نوں دسیا کہ تانوں تے زیادہ پتہ ہے، تانوں تے زیادہ معلوم ہے انہاں عام لوکاں نالوں جڑے مدینہ منورہ وچ دوسرے نے انہاں نالوں زیادہ معلوم ہے، کیونکہ تسی تورات پڑھدے ہو۔ اللہ رب العالمین نے تورات دے وچ میرا تذکرہ، میری آمد، میری نشانیاں بیان کیتیاں نے، تسی انہاں نشانیاں نوں پڑھیا، مینوں دیکھیا، نشانیاں پوریاں ہوئیاں ہون، تسی ایویں کرو میرا کلمہ پڑھو، میرا کلمہ پڑھو۔
انہوں نے اس شے دا اقرار کیتا ہاں تواڈے وچ نشانیاں پوریاں نے تسی اوہی ہو جنہاں دا تذکرہ اللہ نے قرآن وچ فرمایا لیکن اسی تواڈا کلمہ نہیں پڑھنا اسی تواڈا کلمہ نہیں پڑھنا دلیل کی دتی انہوں نے آکھیا کہ اس واسطے نہیں پڑھنا کہ ساڈا تعلق اللہ دے نال پہلو ہی بڑا گہرا ہے اسی اللہ دے نبیاں رسولاں دی اولاد ہاں تے سانو اے وسیلہ بہت ہے سانو اے تعلق بہت ہے تہاڈا کلمہ پڑھن دی ضرورت سانو نہیں عزیزان گرامی توجہ کرو میرے اور تہاڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے تو اہل یہود نے فرمایا میرا کلمہ پڑھو میری اطاعت کرو میری فرما برداری کرو اللہ رب العالمین تانوں عظمت اور شان عطا فرمائے گا تانوں عظمت اور شان اور اللہ رب العالمین دی بارگاہ دے وچ اور زیادہ مقرب ہو جاؤ گے اور زیادہ شان والے ہو جاؤ گے میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تسی تورات بھی پڑھ چکے ہو اللہ دا فرمان بھی پڑھ چکے ہو مینوں وی ویکھ چکے جیڑیاں نشانیاں اللہ رب العالمین نے تورات وچ بیان فرمائیاں نے خالق کائنات نے اپنی کتاب وچ بیان فرمائیاں نے میرے نین نقشہ دیاں گلاں اللہ رب العالمین نے فرمائیاں نے میرے قدکار دیاں گلاں اللہ رب العالمین نے فرمائیاں نے میرے رخسار دیاں گلاں اللہ رب العالمین نے فرمائیاں نے تورات دے وچ تسی پڑھ چکے ہو اللہ رب العالمین دیاں دتیاں ہوئیاں تے دسیاں ہوئیاں ساریاں نشانیاں موجود نے اس واسطے تسی میرا کلمہ پڑھو اور اسلام دے وچ داخل ہو جاؤ جس کم واسطے تسی 600 سال پہلو شام نو چھڈ کے یثرب دے وچ آ گئے تواڈے بزرگاں شام چھڈ کے یثرب دے وچ آ گئے سی اج اس کم نو مکمل کر لو انہاں دی محنت نو ضائع نہ کرو انہاں دی محبت نو ضائع نہ کرو میں تواڈے سامنے موجود ہاں میرا کلمہ پڑھ لو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں اے اعلان فرمایا میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے پکار کے اہل یہود نو فرمایا کہ اہل یہود نے آکھیا بے شک تسی او ہوئی ہو بے شک تسی او ہوئی ہو جنہاں دا تذکرہ اللہ نے تورات دے وچ فرمایا بے شک تسی او ہوئی ہو جنہاں دا تذکرہ اللہ رب العالمین نے انجیل دے وچ فرمایا بے شک تسی او ہوئی ہو جنہاں دا تذکرہ اللہ رب العالمین نے زبور دے وچ فرمایا ہے اللہ رب العالمین نے ساریاں صحیفیاں دے وچ بے شک تسی او ہوئی ہو جنہاں دا اعلان ہر نبی تے ہر رسول کرتا رہا ہے لیکن اسی تواڈا کلمہ نہیں پڑھاں گے اسی تواڈی غلامی اختیار نہیں کریں گے اسی تواڈی غلامی اختیار نہیں کریں گے اس واسطے کہ ساڈا تعلق اللہ دے نال پہلو ہی بڑا گہرا ہے اللہ دے نال اسی پہلو ہی بڑے مقرب اللہ دی بارگاہ وچ بڑی عزت اور شان والے ہیں اللہ رب العالمین نے نبیاں رسولاں دی اولاد اس واسطے اسی تواڈا کلمہ نہیں پڑھاں گے اللہ رب العالمین دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ جدوں انہاں نے ایک کم کیتا ایک گل کیتی اللہ رب العالمین نے فوراً جبریل امین علیہ السلام کو فرمایا جا جبریل میرے محبوب دی بارگاہ وچ حاضر ہو جا عرض کر دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ رب العالمین نے فرمایا سونیا اے آخدے نے تہاڈا تعلق ضروری نہیں تہاڈا نسبت ضروری نہیں تہاڈا کلمہ پڑھنا ضروری نہیں خالق کائنات نے فرمایا سونا انہاں نو فرما قل لفظ قل ارشاد فرمایا اللہ رب العالمین نے فرمایا انہاں لوکاں نو فرماؤ کنہ لوکاں نو جڑے آکھدے نے تہاڈا کلمہ پڑھن دی ضرورت نہیں ان بے شک تحبون اللہ تسی اگر اللہ دی محبت کرنا چاہندے ہو اگر تسی اللہ دی محبت کرنا بولو نہیں یارو اللہ دی محبت کرنا چاہندے ہو اہل یہود آخدے نے اسی اللہ نال محبت کرنے ہیں اللہ ساڈے نال محبت کردا ہے لیکن اللہ رب العالمین نے ارشاد فرمایا ان کنتم تحبون اللہ
اگر تسی چاہندے ہو کہ اللہ دے نال محبت کیتی جائے او آکھدے نے اسی محبت کرنے ہیں اللہ فرماوندا ہے نہیں پہلیاں محبتاں قابل قبول نہیں پہلے تعلق قابل قبول نہیں پہلے وسیلے قابل قبول نہیں اگر اج تسی اللہ دے نال محبت کرنا چاہندے ہو اللہ دے نال پیار کرنا چاہندے ہو اللہ دی بارگاہ وچ مقرب ہونا چاہندے ہو اللہ دی بارگاہ وچ عزت حاصل کرنا چاہندے ہو کہ اے محبوب تسی فرماؤ فتبعونی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین نے فرمایا سونیا انہاں نو فرماؤ فتبعونی پس تسی میری اتباع کرو پس تسی کی کرو میری بولو نہیں یارو میری اتباع کرو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا حکم خداوندی قرآن کریم دے وچ اللہ رب العالمین نے یہ آیت مقدسہ نازل فرمائی سورہ آل عمران دے وچ خالق کائنات نے فرمایا سونے جنی دیر تک تیری محبت نہیں تیری اتباع نہیں تیری تابعداری نہیں تیری اطاعت نہیں اونی دیر اسی نہ کسی دا ایمان قبول کرنے ہیں نہ کسی دا اسلام قبول کرنے ہیں تے نہ کسی دی عبادت بڑی دن اور رات قبول حالانکہ اہل یہود نے اسی اللہ دی بات نہیں کرتے ٹھیک ہے جی اللہ دے جڑے پہلے نبی سن حضرت موسیٰ علیہ السلام حضرت داؤد علیہ السلام انہاں دا کلمہ بھی پڑھدے سی انہاں نوں مندے بھی سی تورات بھی پڑھدے سی ہور خرابیاں انہاں دے وچ بے شمار لیکن جڑے بنیادی کام سی او کردے سی لیکن اللہ رب العالمین نے فرمایا اے ہن قابل قبول نہیں یہ قابل قبول نہیں یا اللہ جے تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دی اطاعت اور فرما برداری کر لئیے اطاعت اور فرما برداری کر لئیے جیڑا تیرا حکم ہے او دا حق ادا کر دیئے تو یا اللہ سانو کی ملے گا یا اللہ سانو کی ملے گا عزیزان اکرامی توجہ کرو اللہ رب العالمین نے ارشاد فرمایا فتبعونی اگر تسی میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے حکم تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی اتباع کرو گے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی فرما برداری کرو گے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی تابعداری کرو گے اللہ رب العالمین نے ارشاد فرمایا پھر تانوں انعام کی ملے گا پھر تانوں عظمت کی ملے گی خالق کائنات نے فرمایا یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ اللہ رب العالمین نے پہلی خوشخبری ارشاد فرمائی خالق کائنات نے پہلا انعام ارشاد فرمایا اللہ رب العالمین نے فرمایا سونیا انہاں نوں فرما دیو اگر تسی میرے محبوب دی اتباع کرو گے میرے محبوب دی تابعداری کرو گے میرے محبوب دا کلمہ پڑھ کے میرے محبوب دی نوکری کرو گے کہ اللہ رب العالمین تانوں اپنا محبوب بنا لے گا پہلا انعام کی اللہ تانوں اپنا یحببکم اللہ اللہ تواڈے نال محبت کرنی شروع کر فرما دے گا اللہ تواڈے نال محبت کرنی شروع فرما دے گا اللہ تواڈے نال محبت کرے گا اللہ تواڈے نال پیار کرے گا اللہ تانوں اپنا دوست بنا دے گا اور اگے اللہ رب العالمین نے کی فرمایا اور تمہارے گناہ بخش دیے جائیں گے تواڈے گناہ بخش دیتے جان گے اور اللہ بڑا بخشن والا ہے اس ساری گل بات کرن دا مقصد کی اللہ رب العالمین دا مقصد ہے کہ اگر تسی چاہندے ہو کہ اللہ راضی ہو جائے اگر تسی چاہندے ہو کہ اللہ راضی ہو جائے اللہ دے محبوب بن جاؤ تے پھر کرنا کی پے گا میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی اطاعت کی کرنی پے گی میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی اطاعت فرما برداری ماں پیو دی دل وچ محبت نہ ہوے اولاد دے دل وچ تے اطاعت ہو سکتی ہے فرما برداری ہو سکتی ہے پہلو کی ضروری ہے اطاعت تے فرما برداری واسطے کی ضروری ہے پہلو محبت ضروری ہے پہلو ادب ضروری ہے کہ اللہ رب العالمین اپنے محبوب دے امتیاں نو فرما رہا ہے کہ تسی میرے محبوب دا ادب بھی کرنا ہے تعظیم بھی کرنی ہے تکریم بھی کرنی ہے تے پھر میں تانوں اپنے محبوب دا عشق اور محبت عطا فرماواں گا جدوں میرے محبوب دا عشق اور محبت مل جائے گا تے پھر کی کراں گا پھر میں تانوں ایسا انعام عطا فرماواں گا کہ میں تینوں اپنا محبوب بنا لوں
میں تو اپنا محبوب بنا رہا ہوں. میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جننے محبت کی، ایک عام مسلمان محبت کرے، ایک کلمہ پڑھن والا محبت کرے تو بڑی گل ہے. جے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال ایک درخت دا تنا، ایک لکڑی دا ٹکڑا محبت کرے تے اللہ انہوں خالی نہیں موڑدا محبت دے نال. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال جے اگر ایک لکڑی دا ٹکڑا محبت کرے نا، لکڑی دا ٹکڑا جڑا تعلق اپنے درخت نالوں جڑا نالوں ختم ہو چکیا، زمین نالوں ختم ہو چکیا، جڑا بے جان ہے، او اگر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال عشق کرنا شروع کر دے تے اللہ انہوں شان عطا فرما دیندا ہے. تے جے ابو بکر صدیق کرے تے اللہ کتنی عظمت عطا فرمائے گا، جے سیدنا بلال کرن تے اللہ کتنی عظمت عطا فرمائے گا، جے سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ عشق محبت دے وچ اپنا سب کچھ وار دین تے اللہ کتنی شان عطا فرمائے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا طریقہ مبارک کی سی. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا طریقہ مبارک یہ سی کہ مسجد نبوی شریف وچ آپ جدوں صحابہ نو کوئی خطاب فرماندے سن، جمعہ دا خطاب، ویسے درس و تدریس تے کھڑے ہو کے فرمانا تے ایک تنا سی لکڑی دا انہوں گڑ دتا تاکہ میرے آقا صلی اللہ علیہ وسلم جدوں چون او دے نال ٹیک لا کی کر لیا ٹیک لا لیا. وقت گزردا گیا کسی نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے واسطے ممبر نہ بنا دیتا جائے، تواڈے واسطے ممبر نہ بنا دیتا جائے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹھیک بناؤ. ممبر بن گیا. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ممبر تے جلوہ گر ہو گئے تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ موجود نے. میرے اللہ جپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم خطبہ ارشاد فرما رہے ہیں تے ہلکی ہلکی رون دی آواز آ رہی ہے. محبت دے نال کچھ عشق مصطفیٰ دے وچ اللہ کتنا انعام عطا فرماوندا ہے. جیڑا مر چکیا ہے، مرن تو مطلب کی ہے کہ لکڑی دیاں جڑاں جڑیاں نے او زمین تو نکل چکیاں نے، کئی سال ہو گئے نے، کئی مہینے ہو گئے نے، او دا تعلق زمین دے نالوں ختم ہو گیا ہے. اونوں کٹ وڈ کے ایک تنا بنا دیتا گیا ہے، ایک ٹیک لاؤن والا درخت بنا دیتا گیا ہے، ایک ٹیک لاؤن والا عصا بنا دیتا گیا ہے. لیکن جدوں عشق مصطفیٰ دے وچ آیا تے اللہ نے زبان بھی عطا فرما دی، اللہ نے عشق بھی عطا فرما دیتا ہے. اور جو عشق عطا فرمایا تے اللہ نے دل بھی عطا فرما دیتا ہے کہ سونیا جے میرے محبوب نال پیار کرن لگ پیا تے پھر اسی تینوں ایویں چھڈنا نہیں، تینوں دل بھی دواں گے، دل وچ عشق مصطفیٰ بھی دواں گے، پھر زبان بھی دواں گے جے دے نال تو عشق مصطفیٰ دا اظہار کر لے گا. عزیزان گرامی توجہ کرو، میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جو مسجد نبوی شریف دے وچ ممبر تے جلوہ گار ہو گئے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ممبر تے جلوہ گار ہو گئے نے. میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے صحابہ موجود نے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ممبر تے جلوہ گار نے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام خطاب فرما رہے نے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام اللہ دیاں گلاں دس رہے نے. میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں اللہ دا ذکر کر رہے نے، اسلام دیا گلاں دس رہے نے، قرآن پڑھ کے سنا رہے نے، قرآن دے مسئلے بیان فرما رہے نے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی مجلس دے وچ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی محفل پاک دے وچ کسے دی رون دی آواز آ رہی ہے. کوئی بڑے درد دے نال رو رہا ہے، کوئی بڑی محبت دے نال رو رہا ہے، کوئی بڑے فراق دے نال رو رہا ہے، کوئی بڑے عشق سے نار رو رہا ہے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ ایک دوجے ول ویکھدے نے، لیکن ویکھ کے تھلے نظراں جھکا لیندے نے کہ ساڈے وچ تے کوئی نہیں رو رہا، ساڈے وچ تے کوئی نہیں آنسو بہا رہا، ساڈے وچ تے کوئی ایسا نہیں جیڑا چہرہ رون والا ہوے. میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی دیر گزری ہے، رون دی آواز زیادہ ہون لگ پئی ہے، رون دی آواز زیادہ
آواز آن لگ پئی ہے میرے آقا کریم علیہ السلام منبر تو اترے نے جا کے استون حنانہ دے نال ٹیک لا لئیے جدو میرے آقا کریم علیہ السلام نے ٹیک لائیے کہ رون دی آواز ختم ہو گئی ہے ختم ہو گئی رون دی آواز بالکل مک گئی میرے آقا کریم علیہ السلام مسکرائے پھر جا کے منبر تے جلوہ گر ہوئے تے پھر اس استون حنانہ نے رونا شروع کر انہیں کیتا رونا شروع کر دیتا جدو رونا شروع کرتا تے میرے محبوب علیہ السلام پھر او دے کو آگے کھلوتے نا کہ حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ آپ دا قلم تڑپ کیا محبت نڑا کھسنا تو دیکھیا نا ایک تنے نو ایک لکڑ دے ٹکڑے نو حضور دے نال محبت ہو جاوے تے اللہ زبان بھی دے دیندہ اللہ دل بھی دے دیندہ ہے تے جے حضور دا کلمہ پڑھن والا انسان مسلمان ہوئے حضور دے نال سچی سچی محبت کرے تے اللہ انہوں کنیاں عظمت اور شانہ عطا فرماتا ہوں اے تن میرا کیونکہ حضور جو قریب ہوندے سی اودوں چپ تے جدوں حضور پرے چل جاندے سی تے اودوں پھر او جڑا لکڑ دا ٹکڑا ہے رونا شروع کر دیندا سی کی مقصد سی کہ حضور قریب رہن حضور قریب رہن میرے لاگے رہن میرے نال حضور دا جسم مس روے ٹچ ہوندا روے تے اس درخت بے جان دے دل نو قرار ملدا ہے انہوں کو ملدا ہے قرار تے خواہش کی کہ حضور میرے لاگے رہن میں حضور کو اپنے سامنے دیکھدا رہا اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد نہ رجان لولو دے مڈی لکھ لکھ چشمہ تے میں ایک کھولا ایک کجان ایسی بے جان درخت جنہوں حضور دے نال پیار ہوئے محبت ہوئے عشق ہوئے کہ اللہ رب العالمین زبان میں عطا فرما دیندہ ہے دل بھی عطا فرما دیندہ ہے کہ پھر اللہ قیامت والے دن انہوں جنت بھی عطا فرما دیندہ ہے محبت ہے مختصر وقت تھوڑا اس وقت سے مختصر حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالی عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم علیہ السلام دے صحابی سے لیکن جدو مقام حدیبیہ دا واقعہ پیش ہے نا مقام حدیبیہ تے میرے آقا کریم علیہ السلام جدو عمرہ کرن دی نیت نال پہنچے تے کفار مکہ نے سمجھا پتہ نہیں حملہ کرنا ہے تے انہوں نے آکھا کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو عمرہ نہیں کرن دے مانگے اے عثمان تو کرنا تے کر لے زیارت کعبۃ اللہ کرنی تے کر لے حجر اسود دے بوسے دینے تے دے لے آب زمزم دا پانی پینا تے پی لے طواف کعبہ کرنا تے کر لے صفا مروہ دی صحیح کرنی تے کر لے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا جی میرے محبوب نہیں تے میں کعبۃ اللہ دا طواف بھی نہیں کرنا حجر اسود دے بوسے بھی نہیں دینے تے صفا اور مروہ دی صحیح بھی نہیں کرنی جے حضور نہیں تے پھر کیڑی لوڑ میں اے عبادت کرنا جے میرے حضور ہیں میرے حضور میرے اس کام میں راضی سے میں کراں گا یہ او گل اس واقعے دی عروہ بن مسعود اس ویلے مسلمان نہیں سن کفار مکہ نے آکھا کہ تسی جاؤ ساڈی طرف سفیر بن کے جاؤ ایلچی بن کے جاؤ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال گل کرو کہ اسی تانوں
کعبۃ اللہ دی زیارت واسطے عمرے دی واسطے اجازت نہیں دیندے۔ عروہ بن مسعود آئے، بڑے عقل مند، بڑے جناب شاہ سوار تے بڑے سردار سن، بڑے سمجھدار بندے سن، انہوں نے بھیجا گیا تے عروہ بن مسعود جدوں واپس گئے نا، انہوں نے پوچھا ہاں بھی عروہ کی کر کے آئے؟ محبت دے نال گج وج کے آکھو سبحان اللہ، اے عروہ کی کر کے آیا ہے، کی گل بات کر کے آیا ہے؟ حالت کی سی انہاں مسلماناں دی حالت کی سی، انہاں دا طریقہ کار کی سی حضور دے نال، انہاں دی گلاں باتاں کی سی؟ سنیں ذرا غور، بخاری شریف دی حدیث پاک ہے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابہ فرماؤندے نے، اور حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جدوں مسلمان ہوئے تے آپ نے پھر تفصیل دے نال گل ارشاد فرمائی کہ جدوں میں مدینہ مکہ مکرمہ پہنچیا تے کفار مکہ نے پوچھا کہ اے عروہ کی دیکھ کے آئے؟ اے عروہ، حالانکہ حضور دے صحابہ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے فضل اور کرم دے نمازی بھی سن، پرہیزگار بھی سن، تہجد گزار بھی سن، لیکن جدو عروہ بن مسعود دے کولوں پوچھیا گیا کہ انہاں نے کی فرمایا؟ محبت دے نال گج وج کے آکھو سبحان اللہ۔ عزیزان گرامی توجہ کرو، میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام جناب سیدنا عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے، جدو کفار مکہ نے پوچھیا، قریش مکہ نے پوچھیا اے عروہ کی ویکھ کے آیا ہے؟ جناب سیدنا عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے، آپ فرماؤندے نے ویکھیا بڑا ہی عجیب و غریب منظر ویکھیا، بڑا ہی عجیب و غریب معاملہ ویکھیا وے، بڑا ہی عجیب و غریب میں عشق مصطفیٰ ویکھیا وے، بڑا ہی عجیب و غریب میں محبت ویکھیے، بڑی عجیب و غریب میں اطاعت ویکھیے۔ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام فرماؤندے نے، جدو میں حضور علیہ السلام دے قریب پہنچیا ہاں، اتھے نماز دا وقت سی۔ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جدو نماز پڑھنے واسطے وضو شروع فرمایا وے، وضو کرنا شروع فرمایا وے۔ مسلمانوں ذرا غور تے کرو، اج اسی مسلمان عشق مصطفیٰ نو عام دی شے سمجھنے ہاں، محبت مصطفیٰ نو عام دی شے سمجھنے ہاں، اسی سمجھنے ہاں شاید نماز بڑی چیز ہے، اسی سمجھنے ہاں شاید نوافل بڑی چیز ہے، اسی سمجھنے ہاں شاید عبادت بڑی چیز ہے۔ عبادت و ریاضت تہجد بھی ادو ہی قبول ہے، قرآن پاک پڑھنا بھی ادو ہی قبول ہے جدو اللہ دے محبوب علیہ السلام دے نال عشق ہوے، اللہ دے محبوب علیہ السلام دے نال پیار ہوے۔ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو وضو شروع فرمایا وے، میرے آقا کریم علیہ السلام نے کلی کی دیئے، قرولی کی دیئے، قرولی کرم تو بعد جدو میرے آقا کریم علیہ السلام نے اپنا پانی زمین تے ڈیگنا چاہیا وے، میرے آقا کریم علیہ السلام نے قرولی کر کے پانی زمین تے سٹھے آئے۔ میرے آقا کریم علیہ السلام دے صحابہ نے قرولی کرنے والا پانی زمین تے بگڑنی دیتا، اپنیاں تلیاں تے چک لیا وے۔ میرے آقا کریم علیہ السلام دے صحابہ مسلمانوں ذرا غور تے کرو، ساڈا ایمان انہاں دے ایمان ورگا نہیں، ساڈیاں نمازاں انہاں دیاں نمازاں ورگیاں نہیں، ساڈا قرآن پڑھنا انہاں دے قرآن پڑھنا ورگا نہیں، ساڈا عشق مصطفیٰ انہاں دے عشق مصطفیٰ جیسا نہیں، ساڈی محبت انہاں دی محبت جیسی نہیں، ساڈا عمل انہاں دے عملہ جیسا نہیں، ساڈا ایمان انہاں دے ایمان جیسا نہیں، انہاں دا ایمان آلہ ساڈا ایمان ادنا میں، انہاں دیا نمازہ آلہ ساڈیا نمازہ ادنا نے، انہاں دا قرآن پڑھنا آلہ وے ساڈا قرآن پڑھنا ادنا میں، انہاں دے اللہ دے محبوب علیہ السلام دے نال محبت بڑی آلہ وے، ساڈی عشق مصطفیٰ محبت مصطفیٰ بڑی کمزور ہے، بڑی کمزور ہے، بہت ہی کم ترین سطح والی ہے۔ میرے آقا کریم علیہ السلام دے پیارے غلام میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والے کیڑے صحابہ نے، او کیڑے صحابہ نے، شانہ والے صحابہ نے جنہ دے بارے اللہ رب العالمین نے قرآن مجید میں ارشاد فرمایا رضی اللہ
عنہم ورضوا عنہ، اللہ نے فرمایا میں انہاں تو راضی، سونیا میں تیرے یاراں تو راضی، سونیا میں تیرے دلداراں تو راضی، سونیا میں تیرے صحابہ تو راضی۔ انہاں دے وچ سیدنا ابو بکر صدیق بھی موجود، سیدنا فاروق اعظم بھی موجود، سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی موجود نے، سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی موجود، جناب سیدنا عبد الرحمن بھی موجود، جناب سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی موجود نے۔ میرے آقا کریم علیہ السلام دے 1600 صحابہ نے، وہ شانہ والے وہ عظمتہ والے صحابہ نے جنہ دے بارے اللہ رب العالمین نے قرآن مجید میں وچ ارشاد فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ صحابہ نے جنہ دا عمل ویکھو، عشق مصطفیٰ ویکھو، ادب مصطفیٰ ویکھو تے مقام ویکھو، اللہ نے انہاں نوں کتنا مقام عطا فرمایا۔ خالق کائنات نے فرمایا میں سونیا نہ تو راضی ہے تیرے یاراں تو، تیرے غلاماں تو، تیرے صحابہ تو میں راضی ہے تے سونیا بھی میرے تو راضی ہے۔ تے اللہ رب العالمین نے اگے کی فرمایا کہ سونیا ایہو ہی لوگ نے جنہاں نوں میں تقوی وچ پرکھ لیا۔ اللہ فرما رہے ہیں، کوئی اور نہیں فرما رہے، اللہ فرما رہے ہیں میں پرکھ لیا، میں آزما لیا، میں انہوں جانچ لیا، میں تول لیا انہوں۔ کہ خالق کائنات فرماؤندہ نے اے بڑے پارے نے، بڑے پکے نے، یعنی انہوں نے تقوی دی ایمان جیڑا وے تقوی تو تھلڑا درجہ ہے۔ پہلا درجہ ایمان ہے، پھر او دے تو بعد اگلا درجہ تقوی دا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا سونیا ایڈے پکے ایمان والے نے، پھر جدوں تقوی عطا فرمایا تے سونیا اے ایمان وچ بھی پورے نے، تقوی وچ بھی پورے نے۔ نہ انہاں دا ایمان ادنا ہے، نہ انہاں دا تقوی ادنا ہے، اور گارنٹی کون دین دیا ہے؟ اللہ رب العالمین جڑا کل کائنات دا خالق ہے مالک۔ حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے بخاری شریف دی حدیث ہے، آپ فرماندے جدوں میرے آقا کریم علیہ السلام وضو فرماندے سن، وضو فرما رہے ہیں تے حضور نے کروڑی کیتی، پانی تھلے سٹیا تے صحابہ نے زمین تے ڈگن دتا، اپنی کڑیاں تے چک لیا، چک کے کی کردے نے؟ چک کے کی کردے نے؟ اپنے چہرے تے مار رہے ہیں، اپنے جسم تے مار رہے ہیں تے جنوں پانی نہیں لبا، جنوں خیرات مصطفیٰ ملی، بولو نا یارو جنوں خیرات مصطفیٰ ملی نہیں، میرے آقا کریم علیہ السلام دا او وضو والا مستعمل پانی، فقہی طور تے مستعمل پانی جنوں دوبارہ انہوں استعمال نہیں کیتا جا سکتا، وہ پانی جنوں نہیں نہ ملیا تے جنوں ملیا سی پھر انہیں اپنے چہرے تے لایا، اپنے جسم تے لایا، اپنے ہتھاں تے لایا۔ میرے آقا کریم علیہ السلام دے دوسرے صحابہ او دے چہرے نوں ہتھ لاؤندے نے، او دے ہتھاں نوں ہتھ لاؤندے نے، او دے بازواں نوں ہتھ لاؤندے نے، او دے جسم نوں اوتھے ہتھ لاؤندے نے جتھے پانی لگیا ہویا، اونوں ہتھ لا کے کی کردے نے؟ کی کردے نے؟ پھر اپنے چہرے تے لاؤندے نے، پھر اپنے چہرے تے لاؤندے نے۔ اور اگے کی فرماؤندے نے حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماؤندے جدوں میرے آقا کریم علیہ السلام نے اپنا نک صاف فرمایا، جدوں نک مبارک صاف فرمایا تے او جڑا پانی سی حضور دے صحابہ نے انہوں بھی تھلے نہیں ڈگن دیتا، انہوں بھی تھلے نہیں ڈگن دیتا۔ عزیزان گرامی توجہ کرو، جدوں قریش مکہ کفار مکہ نے پوچھیا اے عروہ سنا کیسیاں شانہ والے تے کیسیاں عظمتاں والے، اسی انہاں دا مقابلہ کر سکنے ہیں کہ نہیں، اسی انہاں نوں فتح کر سکنے ہیں کہ نہیں، اسی انہاں نوں دنیا تے ختم کر سکنے ہیں کہ نہیں، اسی چاہنے ہیں کہ انہاں دا دنیا تے نام و نشان نہ رہے، انہاں نوں دنیا تو ختم کر دیے تاکہ جڑے ساڈے پتر او صحیح سلامت رہن، انہاں دی پوجا ہوندی رہے، انہاں دی عبادت ہوندی رہے، انہاں دا مقام بلند ہوئے۔ سیدنا عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے کفار مکہ، اے قریش مکہ جڑے اپنے محبوب علیہ السلام دا لعاب تھلے نہ ڈگن دے، جڑے مسلمان جڑے صحابہ
جڑے یار جڑے جانسار اپنے محبوب دا وضو والا پانی تھلے نہ ڈگن دین او تانوں اپنے محبوب دا خون کیویں بہان دین گے کیسی کیتی انہوں نے پوچھیا کی سی پوچھیا اے سی کہ اسی کیویں انہاں دی حملہ کریں گے انہاں دی کمزوریاں دس انہاں دی حملہ کریے انہاں دا نام و نشان مٹائیے او ایتھے مقام حدیبیہ تے نے پچھو کوئی آ بھی نہیں سکتے جے آن کے تے بڑا ٹائم لگ جائے گا تے عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا نہیں تسی یہ کام نہیں کر سکتے کیوں نہیں کر سکتے کہ جڑے حضور دا وضو والا پانی ڈگن نہیں دیندے او حضور دے خون دا قطرہ زمین تے کیویں ڈگن دے پھر پتہ دسیا تے پتہ چلیا اگر کافر نو ڈراونا ہے دشمن نو ڈراونا ہے مسلمان نے تے پھر کی چاہیے اونوں طاقت نہیں چاہیے اونوں جسمانی طاقت نہیں چاہیے اونوں مزائل نہیں چاہیے اونوں جناب علی اے سٹیٹس نہیں ہے گا مسلمان کافر نو ڈراون واسطے کافر نو ڈراون دا سٹیٹس کی ہے کہ اللہ دے محبوب نال عشق کر دے آج ساڑھے کو سارا کچھ ہے ساڑھے کو تیل ساڑھے کو جناب چاندی ساڑھے کو سونا ساڑھے کو پتل ساڑھے کو تانبا ساڑھے کو جناب مزائل ساڑھے کو جناب ایٹم بم ساڑھے کو جناب ساڑھے کو بہترین فوجاں ساڑھے کو بڑا مال ساڑھے کو مسلمانہ کو لیکن پھر بھی اسی کٹ کھانڈ ہے اس واسطے کٹ کھانڈ ہے کہ ساڑھے کو سارا کچھ لیکن حقیقی عشق مصطفیٰ حقیقی عشق مصطفیٰ نہیں ہے یہ حقیقی عشق مصطفیٰ ہوندہ تے او جناب علی ساڑھے جناب ایک للکار ماردہ تے پوری فوج ہے انہاں تے اپڑ جاندی پھر انہاں کافران دا ہمت نہیں پیندی کیوں ہمت نہیں پیندی کہ اللہ رب العالمین دا وعدہ ہے جیڑا میرے محبوب نہ میرے تے یقین کامل کر کے کافران دے مقابلے تے ہوندہ ہے میں او دی دہشت اینی کر دینا کہ کافر بڑیاں مسافتہ کو ڈرنا شروع ہو جاندہ ہے تو عشق مصطفیٰ صرف بندے دا اپنا ہی نہیں کہ صرف اپنا ہی ہوگا کہ اپنا ہی فائدہ میں نہیں عشق مصطفیٰ دا فائدہ اے لے کہ حضور دی پوری امت محفوظ ہو جاندی ہے حضور دا اسلام محفوظ ہو جاندہ ہے حضور دا قرآن محفوظ ہو جاندہ ہے حضور دی امت دے جڑے بے گناہ لوگ نے او محفوظ ہو جاندے رہے کیونکہ کافران پتا ہے کہ ہون جڑا سامنے بندہ کھڑا ہے انہوں مال دے نال پیار نہیں انہوں اپنے عہدے دے نال پیار نہیں انہوں اپنی بادشاہت دے نال پیار نہیں انہوں اگر پیار ہے تو اپنے محبوب دے نال پیار سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کیسا پیار سے پیار کی سی پیار سی حضور دے نال پیار اور حضور دے نال ایسا پیار سی کہ پوری زندگی میدان جنگ میں گزاری لیکن کبھی بھی حج نہیں کیتا کدی بھی حج نہیں کیتا کدی بھی عمرہ نہیں کیتا کیوں نہیں کیتا انہوں نے دسیا کہ میں حضور دی امت دا پہرے دار میں حضور دی امت دا پہرے دار ہاں اور عشق مصطفیٰ پہرے دار میں اتنا عظمتہ اور شانہ بڑا بڑھا دیندہ ہے کہ پھر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے انہاں دا والد کی فرق آخدے سی کہ اے عمر تینوں تے عقل ہی دی تینوں تے عقل ہی نہیں تینوں تے طریقہ ہی نہیں زندگی گزارن دا تینوں تے بکریاں چرونیاں ہی ہوندیاں اے عمر تو زندگی گزارے گا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے پہلو میرا ابا میں تانے دندہ سی منو بکریاں نہیں سی چرونیاں ہوندیاں پر جدو میں حضور دا غلام بن گیا حضور دے نال سچی اور سچی غلامی اختیار کی عشق مصطفیٰ دے ڈوب گیا کہ اللہ نے منو ایسی عقل عطا فرما دیتی پھر میں دنیا دا نظام چلاؤن والا اور آج بھی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شانہ والے میرے حضور دے غلام آج بھی دنیا انہاں دے جڑے قوانین نے انہاں تے چلتے دنیا دا نظام سونا چل رہا ہے ایک قدم کنہ دے نے اے میرے حضور دے غلامہ دے قدم نے کہ جنہ دے نقش تے دنیا چلی تے جناب دنیا تاج ور بن گئی کہ جڑے میرے حضور دے نقشہ قدم تے چلے انہاں دے اللہ نے کنیاں شانہ عطا فرمائیاں اللہ رب العالمین میری اور تواڈی سعادت میں اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے وما علینا الا البلاغ المبین پہلے اگلیاں صفحہ مکمل فرما